تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ سناوا چاہ بخاری شریف دی حدیث پاک نمبر بھی سنو چاہ سرکار دا فرمان بخاری شریف حدیث دا نمبر 3455 نمبر یاد راسی کئی تو بلا پوچھنا پوے تا پوچھتا سکو نا جی لیکن نہ یاد راوے تو میں تھوڑا ہم بلا ہی پوچھ سکتے ہیں بخاری شریف حدیث دا نمبر 3455 3455 کتاب دا نام بخاری کتاب دا نام بخاری حدیث دا نمبر 3455 تے مسلم شریف کے اندر یہ حدیث 4773 نمبر دے کھڑی ہے صحیح مسلم دے اندر تے صحیح ابن ماجہ شریف کے اندر یہ حدیث کھڑی ہے 2871 نمبر دے اقرائے حدیثیں دے حوالے تورے سامنے رکھے گا پیاں کہ جائے مننا ہوں دے نا ہوں دے واسطے ہی کو حوالہ ہی درے ہوں جائے نہ مننا ہوئے نا ہوں دے سامنے سارا کتاباں جو پڑھو بیٹھے نا ہو گراؤ نہ گراؤ کیڑے کاٹا سی نا سی اے کیوں ہے تے ای کیوں جائے مننا ہوئے نا رب کعبہ دی قسم وہ اوے من گھندا رہندے جلے سونے دا نہ آوے نا میرے محبوب دا فرمانے بس گردن تلے آوے دی چھک ویندی ہے تے جدی گردن دے وچ ہوے نا سریے اون دے سامنے قرآن پڑھ بھاویں حدیث پڑھو پریشان ہی رہندے تے حضور دا فرمان سرکار نے ارشاد فرمایا حدیث دے راوی ہیں حضرت ابو ہریرہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمائیں ان النبی صلی اللہ علیہ وسلم قال سرکار نے ارشاد فرمایا کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء سبحان اللہ حضرت ابو ہریرہ فرمائیں اترائے حدیث دے کتابیں دا حوالہ سونے محبوب فرمایا بنی اسرائیل دے سارے نبی سیاسی ہیں کیا بات کون کنے دے سو کیا بات جے لوگ آدھے سے مولوی دا سیاست کے کم میں کہتا سا ہاں یہ حدیث کہیں نہیں اگر کہیں تو سنی بیٹھے سن کے بھی باتی اگر ایمان نہیں رکھتا کہ سیاست انبیاء دی وراثت ہے یہ چورے تے ڈاکویں دی وراثت نہیں یہ تو اللہ دے نبی دی وراثت ہے کہ نبی دے وارث کون ہیں تو سارے سو نبی دے وارث کون ہیں آواز اے نہ کیا کر مولوی سیاست نہ کر مولوی سیاست کرنی ہے تے کیڑی سیاست جڑی صدیق اکبر کی تھی اساں سیاست دا جھنڈا چاہیے ودے جڑی سیاست سا کو نبی پاک سکھا کے گئے جڑی سیاست میرے نبی نے کی تھی تے مسجد نبوی دے وچ بیٹھ کے کی تھی جڑی سیاست صدیق اکبر کی تھی تے مسجد وچ بیٹھ کے کی تھی جمعے بھی پڑھائے نمازاں بھی پڑھائے تے سیاست بھی کی تھی تے عمر فاروق بھی جمعے پڑھائے نمازاں پڑھایا منبر رسول تے بیٹھ کے تقریر کیتا عمر فاروق نے مصلی رسول تے کھڑ کے نمازاں پڑھایا تے مسجد نبوی دی چٹائی تے بیٹھ کے ملک بھی چلائے ہمیں نہ سے اساں سیاست دا جھنڈا چاہیے ودے ہیں اگر تے کو سیاست لگدی ہے چنگی تا آ ساڈے نال تھی اگر تے کو سیاست نال کوئی دشمنی ہے تے کو نہیں چنگی لگدی تو لٹی جنا چاہنے کٹی جنا چاہنے ناجائز قبضے ناجائز پرچے انہاں ظالماں دے نال کھڑا ہونا چاہنے جنہاں دے ہاتھ یزیدیت دے جھنڈے ہیں تبنچنے میں رب کعبہ دی قسم اساں حسینیت دا جھنڈا چاہ کے آخری ساہ تک کی نعرے دلال کھڑے انشاءاللہ سارے ہاتھ ایک حسینیت دا جھنڈا ہے کہ یزید تے امام حسین دی گال ہے نا وہ بھی کیتی وجہ بڑے بڑے لوگ جنہاں کو اللہ تعالیٰ نے گمراہیت دی دلدل کے اندر سے کیا آج وہ آگے بدن کہ امام حسین نے یزید دی بیعت کر بھی دی اللہ اکبر جملے آنے ہوئے ساری زبان سڑ دی ہے میاں اگر امام علی مقام نے توجہ ہے نا سی سبحان اللہ آواز آندھی پہ میری جنہاں تک آواز آندھی پہ ہوتی ہے سبحان اللہ کیا بات ہے حضرت امام حسین نے وعدے بدن کے یزید دی بیعت کر کے دی میں کہ ساری کربلا دا مقصد ہی ختم کر سکے بھی اگر بیعت امام حسین کرنی ہے تو بچے کیوں کو ہے اگر یزید کو حکمران مننا ہی آئی امام حسین نے تو 6 مہینے علی اصغر کیوں دیتا میرے پاک امام جوان علی اکبر کیوں دیتا اپنی گردن تے چھری کیوں چلوائی میں کہتا کو دین دی اتنا ہی سمجھ آئیے ساری زندگی دین دے نام تے کٹھا کیتے بھی مرید بنائے نہیں ہن آ کے دین دے نال غداری پیا کرے نے تے لوگے کو گمراہ ودا کرے نے کہ امام حسین نے یزید دے ہاتھ تے بیعت کر کے دی میں کہ تیری منو یا چشتی دے ودے امام خواجہ معین الدین چشتی اجمیری دی سبحان اللہ خواجہ معین الدین چشتی اجمیری چشتی او ہن ہاں او ہن چشتی جنہاں نے آکھا کہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین سرداد چشتی دے امام خواجہ معین الدین چشتی جملے سنا ہے احمد سرداد ناداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین چشتی دے امام حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سلطان الہند خواجہ معین الدین
الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ فرمایا کہ اسا اون امام حسین کو منن والے ہیں جے یزید دے ہاتھ وچ ہاتھ نہ دیتا اپنا سر چا دیتا سبحان اللہ بدبختہ تو آدھا وزے یزید دے ہاتھ وچ امام حسین ہاتھ دیتا تو بھی اپنے آپ کو چشتی آکر چشتی تا امام خان حضرت امام معین الدین چشتی اجمیری جنہوں نے پہلے رسایا کہ میرے امام حسین نے یزید دے ہاتھ وچ ہاتھ نہیں دیتا وہ جناب والا دعوے ودا کریں دے میرے کلونی ویڈیو کھڑی تھی دعوے کرنا ودے جڑا علم بولیں دے آؤ سارے کٹھے باؤ میں کہ انج علم تے تیرے لانا تے جڑا یزید دے ہاتھ وچ امام حسین دی بیعت کروا دے وہ علم ہے کوئی علم وہ نہیں علم وہ ہے جڑا پاک امام حسین دے سر کو اتنا بلند کرے کہ سارے یزیدی رل کے میرے پاک امام کو جھکاونا چاہن وقت بھی انہیں دے کٹے ہوئے سر دے وچ قرآن دا تلاوت جاری تھی سبحان اللہ اے میرے پاک امام چشتی وہ ہن جنہوں نے امام حسین کو یزید کے مقابلے حق تے آیا یزید بدبخت ہا لعنتی ہا کہ میرے پاک امام حسین نے یزید دی بیعت نہ کی تھی یزید کو ووٹ نہیں تاثیت دو تو قربانی دیتی آتی سرداد نباد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین دوست فون کریں دن سے نوے لوگ آگئے نو ای آدھے ودن او آدھے ودن میں کہ ہر دورے جھوندے رانے انہیں کو آکھنڈے انہیں دے بھونکن دے نال چاند دی روشنی گھاٹ نہیں تھی دینے کوئی 14ویں رات دے چاندر کو دیکھ کے آکے اے تو کوڑا ہے اچھا انہیں دے آکھنڈ نال چاند دی روشنی گھاٹ تھی ویسی بولو تو صحیح نہیں تے علامہ خادم حسین رضوی صاحب دے نال کوئی بغض رکھے کوئی رکھے حسد بابا جی دا مقام گھاٹ تھی سکتے نانا اے تا قیامت تک علامہ خادم رضوی صاحب دے نام دے نعرے لگتے رہے ویسن کیونکہ میرے پاک امام نے امام عالی مقام نے رسایا ہا جڑا حسینیت دے راہ تے چلسی قربانی قدمنی پوسی پر قیامت تک تذکر انہاں دے باقی حسین جنہ دے ہاتھ تے حق دا جھنڈا ہو سبحان اللہ اور حضور نے ارشاد فرمایا سرکار نے ارشاد فرمایا کانت بنو اسرائیل تسوسہم الانبیاء سرکار فرمایا بنی اسرائیل دے سارے نبی سیاست کریں دے یہ ہن دیکھنی وے تو ہن حدیث دیکھو جا لیکن مومن واسطے دیکھنا لازمی نہیں ہوندا اللہ توفیق دے وے تو بین دٹھے ہی بندہ بن سبحان اللہ جنہاں کو توفیق نہ ہوے نا ابو جہل جائیں ایسی دیکھ دیکھ کے بھی نہ منجان ہے ایسا 1400 سال بعد بغیر دٹھے منی بیٹھے سبحان اللہ اب دی کرم نوازی نہیں ابو جہل آیا نا اے محمد صلی اللہ علیہ وسلم دا سو منی موٹھے کے حضور فرمایا میں دا ساما تیری موٹھے کے یا موٹھا لی شاید ساما میں کہوں اچھا یہ دسے سی جی حضور فرمایا اگر میں اشارہ دیوان تیری موٹھا لی شاید سے جی میں کہوں سبحان اللہ اب تو میں کو مان گن سے نبی جی جی مان گن سا حضور نے اشارہ فرمایا ابو جہل دی موٹھ دے اندر کندے دے وچ آواز آئی لا الہ الا اللہ محمد رسول اللہ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ ابو جہل منیا اتنا ودی گواہی تو بعد ہی بدبخت کافر ہوئے ایسے ہی اتنا ودی گواہی جڑے موٹھنے میں کنکر چاہ کے آئے وہ کلمہ کھڑے پڑھ دن سونے حبیب تفاتی بدبخت کنکرن کو بھوکا کے آدھے محمد جادوگارا نعوذ باللہ نعوذ باللہ تے جنہ مننا ہوئے نا وہ 14 صدی بعد بھی پھانسی دا پھندا بھی کال لے چوئے بات بھی آدھے کرنا حضور میں بھی قربان میرے بچے بھی قربان میرا سب کو دورے دے قربان جائے مننا ہوئے نا رب جے کو توفیق دے این انداز دا منوے دے کہ سرکار صلی اللہ علیہ وسلم دے غلاموں یہ سیاست پاکیزہ سیاست ہونی چاہیے یہ سیاست چوریں تے لٹیریں دا حق نہیں یہ سیاست دینداریں دا حق ہے انہاں دینداراں دا جڑے عمر فاروق دے حقیقی وارث ہیں جڑے صدیق اکبر عثمان غنی تے مولا علی پاک دے جانشین ہیں تے اے ملک بھی یہی سیاست واسطے بنیا ہا آخری جملہ عرض کرے سا حضور نے ارشاد فرمایا قیامت دن امہار او حکمران اللہ دے عرش دے سائے چوسن جڑے حکمران عدل و انصاف نال حکمرانی کرن ایک ایک جملہ آکھنا چاہسا عدل و انصاف والے حکمران اگر دیکھن تو او سلطان نور الدین زنگی ہیں بے شک عدل و انصاف والے حکمران دیکھ رہے ہیں تو سلطان صلاح الدین ایوبی کو دیکھ ایک طارق بن زیاد کو دیکھ حضرت ٹیپو محمد سلطان کو دیکھ حضرت شیر شاہ سوری سلطان محمود غزنوی حضرت محمد بن قاسم جائے شیر ہن جنہوں نے عدل و انصاف نال حکمرانی کی تھی کہ میرے حبیب فرمایا جڑا عدل والا حکمران قیامت دن بعد اللہ دے عرش دے سائے دے اندر کہ جنہوں نے حکمرانی ظلم تشدد ناجائز قبضے پرچے دے نال کی تھی دنیا وچ بھی ذلیل تھی سن تے آخرت وچ ذلیل تھی سن انشاءاللہ دنیا تھی نہیں کھڑے ذلیل انشاءاللہ ایسے ایک پہ کو مندے کڈی پین چک ماری پین لیڑے پین بھیڑے پین میں نہیں تھی مرسو دوسرا آپس سے بھیڑ بھیڑ
کے مرسو تے دین دا رستہ صاف تھی سی ای ملک دے تخت اللہ دا دین آ کے چپ کر کے بیٹھے تو سارے ذلیل تھی سو جنہوں نے دین دے نال غداری کی تھی نا اللہ دنیا کی بھی ذلیل کرے دے تے قبر و حشر دے اندر بھی ذلت دے تو کرنے دے گالے ای کو لوگوں کیا ضلالت ہوگے اسا نبی دی عزت واسطے اختیار سے ساکو نے جیل ہے سے کیا بھئی روڈ کیوں بند کیتے ہوئے ملک کیوں بند کیتے ہوئے کاروبار خراب تھی ویسی معیشت تباہ تھی ویسی ایمبولینس کی تو گزر سن میں کہ نبی دی عزت واسطے اختیار سے تاکہ ملک بھی یاد آ گئے ایمبولینس بھی یاد آ گیا ملک دی معیشت بھی یاد آ گئی آج اپنی کرسی بچاؤن واسطے سارے نکتے نہیں ودے اللہ جب کو ذلیل کرنا ہوئے نہیں کرے دے نبی دی عزت و ناموس واسطے تو نہ نکل سکے اپنے کرسی کو بچاؤن واسطے حکمت کو منظر بھی کڑی پر میڈیا دوتے ہیں میڈیا سے بیٹھ کے دلہ بغیرت حکمت کو آدھے بیٹھے حکمران اے حکمران اللہ انہیں کو بیا ذلیل کرے سی کہ انشاءاللہ دین دا جھنڈا ہمیشہ سر بلند رہے انشاءاللہ اے لوگ کوئی طبی گال کرا کوئی دین کی طرف آوے یا نہ آوے اللہ دا دین کہیں دے پیر نہیں پکڑے نا اللہ دا دین نہ کہیں مولوی دا متھاج ہے نہ کہیں پیر تے نہ کہیں چودھری تے نہ کہیں کودے دا متھاج ہے دین اپنی پاور دے نال کھڑے کہ اپنی پاور دے نال ہی ملک دے تخت آونے تے پوری دنیا دے تے اسلام دے جھنڈے ایسا لہراونے اسا کشمیر کو بھی آزاد کراونے اسا مودی کو بھی بابری مسجد دی شہادت دا بدلہ گھننے اسا برما دے کو بھی بدلے گھننے مسلمانہ دے دینی پہ کباب بڑھا کے کھا دے آنے اسا ملک فلسطین دے اتو بھی بیت المقدس دے اتو بھی یہودیت دے جھنڈے ہٹا کے تے سلطان صلاح الدین ایوبی دے وارث بن کے دین اسلام دے جھنڈے اصل ہے سلطان نور الدین زنگی انہوں نے گال کی تب بغیر میری گفتگو پوری کرنی تھی میرا گفتگو بھی ختم چونکہ نماز اثر بھی پڑھنی سے کہ ساگو پتہ ہے اثر دا ٹائم کہتا کہ بابا جی رحمت اللہ علیہ فرمائے ساگو کوئی سمجھاوے نا بھئی نماز پڑھنی ہے ساگو پتہ ہے پڑھنی ہے ہاں ساگو پتہ ہے ٹائم ہے پیا تے 2 منٹ گفتگو ختم ہے سلطان نور الدین زنگی جنہوں نے عدل و انصاف کے نال حکمرانی کی تھی رات کو سمدے جوہان اپنے محل دے اندر آمنہ دلال خواب دیدار کروا دے حکمرانوں میں تائیں جے ہوئے حکمرانوں میں تائیں جے ہوئے جڑے سمجھن جو صحیح تے مقدر جاگ پومن کملی والے مصطفیٰ دا دیدار کرے حضور سلطان نور الدین زنگی دے خواب چاہے سرکار نے آگے فرمایا نور الدین تو ہی تا ملک مصر دا بادشاہ بن کے سکون دی نظر پیا سمجھے تے مدینے دو کتے سا کو تنگ کرے دیتا ہے انہیں ایک دو شکلاں سرکار نے خواب شکلہ دکھایا نور الدین زنگی رحمت اللہ علیہ کو ایک دو کتے سا کو تنگ کرنے پہن سلطان نور الدین زنگی محل چھوڑیا تخت چھوڑیا نبی کے دشمنے کو تلاش کرنے واسطے مدینے آن کھڑا تے مدینے دے اندر اعلان کیتا سلطان نور الدین زنگی نے کہ سارے مدینے دے مرد آؤ تے میں کو سلام کرو نیت ہی اودو شکل جڑا حضور نہیں کھایا جلے اودو بدبخت سامنے آسن انہوں نے گریبان پکڑ کے پوچھا کیوں میں نے نبی کو تنگ کرنے سلطان نور الدین زنگی کو مدینے دے سارے مرد واری واری آ کے سلام کر گئے پر اودو شکلہ نہ نظر آیا جنہا حضور نے خواب دکھایا سلطان نور الدین زنگی پوچھا بھی کوئی رہ نہیں گیا انہیں کہ نہ نسی کوئی نہیں رہا آپ میں مطلب کوئی رہ گیا انہیں کیونکہ جنہیں دی تلاش ہی وہ تو آئے نہیں حالی تک مطلب کوئی رہ گیا ہوئے دیکھو ہاں پیچھو ایک بندہ بولے ہاں ہاں دو صوفی رہ گئے ہمارے عبادت گزارن اپنے حجرے تو باہر نہیں نکل دے سجدے کر کر کے مکھے بھی زخمی تھے پہنے تسبیاں دیکھو نہ جبے کبے دیکھو لاڑیاں پگوں دیکھو قرآن دے خلافاں کرنن بڑے صدقہ کرنن اتنے بڑے عاشق رسول مدینے جتی بھی کہیں نہیں پہنے او اپنے حجرے جو بیٹھ کے عبادت کرنے بیٹھے وہ تو آپ کو ملن کہیں نہیں آئے سلطان فرمایا چلو میں کو گھنج لو تھے دیکھا تو صحیح اتنے بڑے عبادت گزار جو ہیں اتنے بڑے صوفی جو ہیں جڑے ساکو ملن نہیں آئے چلو اساں جلدے ہیں ملن واسطے سلطان نے جلے دروازہ کھولا نا کمرے دا اندر اوے دو بدبخت جڑے حضور نے خواب دکھایا اوے بیٹھے اندر سارے مدینے والے انہیں کو بڑا عاشق تے بڑا صوفی سمجھی ودیا بڑا عبادت گزار سمجھی ودیا سلطان نور الدین زنگی شکلاں نشا بندے سنے آن کے دے کوئی ہم تو اوے دو بدبخت چور جڑے حضور نے کو خواب دکھایا سارا مدینہ انہیں کو عاشق رسول ادا کرے اللہ اکبر سلطان نور الدین زنگی انہیں کو پکڑوا کے دا گھر دی تلاشی تھئی بے تلاشی کرو کوئی ثبوت ملے کیوں میں نبی کو تنگ کرنے پہن جلے کلینا چاہتے ہیں تلو نا لکڑی دے بڑے بڑے تختے ہن کاٹھیں دے وہ جو ہٹائے نے تلو سرنگ کھٹی پہن بے غیر تو وہ سرنگ وینے پی سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزے تک وہ ہن یہودی اسلام دا لباس پا کے مسلمانے کو بے وقوف بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جسم روزے دے وچوں کڈھنا ہے کرے تاریخ تو پڑھ کے دیکھنا کتابیں نال تے کوئی شبد ہی کہنے تیرے کو ٹائم ہی کہنے کہ اصل کتاباں پڑھوں اپنے انہاں عظیم حکمرانوں نے داستانہ پڑھو جنہاں حکمرانوں نے حکمرانی تے ہونے ہوئے نبی دی عزت دے پہرا بھی نہیں تہا تے نبی دے گستاخی کو چیر کے رکھ بھی نہیں تہا تیرے کو ٹائم ہی کہنے نا جی تے بہرحال سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ حضور دے روزے دے ارد گرد
پانی دی تہ تک لوہے تے سیسے دی دیوار بنوائی جڑی اج بھی موجود ہے تاکہ قیامت تک کوئی بدبخت والا سرنگا کھٹ کے مجھے نبی کو تنگ نہ کرے. سلطان نور الدین زنگی نے سرکار دے روزے دے ارد گرد پانی دی تہ تک لوہے تے سیسے دی دیوار بنوا دیتی, سرنگ بند کروا دیتی. انہیں دو گستاخ ہیں وہ کیا کیتا ہے سلطان نور الدین زنگی نے کیا کیتا سی جی عدل و انصاف کیتا سی. کیا کیتا سی جی عدل دے نال حکمرانی دا حق ادا کیتا سی. انہیں تو پکڑ کے تے فرانس دے حوالے نہ کیتا سی جویں عمران نے کیتے. سارے نبی دی گستاخا کو پکڑ کے فرانس دے حوالے کر میاں جیل وچ پئی ہی تو کو ڈھکی بیٹھے عدالت سزائے موت کا اعلان سنائی بیٹھے نو کو پھانسی لا. ان بدبخت جے میں نے نبی دے بارے غلط زبان استعمال کی تھی وہ جیندے رہن دے حق نہیں ہوتا. وہ کو ذبح کر انہیں موٹا موٹا کر کے زمانہ کفر کو نسا کہ ایسا نبی دے نوکر ہیں ایسا آپ نے دشمن کو تو معاف کر سکتے ہیں پر نبی دے دشمن کو اسا معاف نہیں کر سکتے. جن آپ نے دشمن کو معاف نہ کرے تو نبی دے دشمن دے بارے آپ کے نہیں سی کوئی مسئلہ نہیں کوئی اساں کافر نال جنگ نہیں چھیڑ سکتے. میں کہ بدبختا تیرے ماں بہن کی طرف کوئی میلی اکھ دیکھے تو ان دی اکھ کٹ دینے تے جڑا بدبخت مجھے نبی دی طرف میلی اکھ دیکھے اساں دی اکھ نہ کٹوں. کیا بات سبحان ساکو تا غصہ نہ آوے ساکو نبی دی کا تو ناموس تے جلال نہ آوے. میں کہ نمازاں روزے حج زکاتاں سب کچھ بعد وچ نبی دی عزت و ناموس پہلے. کہ مدرسے پیری مریدی یہ سارا کچھ بعد وچ نبی دی عزت و ناموس پہلے. اگر حضور دی عزت تے ڈاکا پے گیا تے نمازاں ہن تو حاجیاں میں نمازیاں میں عالم تے پیر تے مفتیاں میں تے سارا عبادتاں رب منہ تے مار دے سیا. اگر قبول کرم نے نہیں وقت پہلے نبی دی عزت دا جھنڈا چا نبی پاک دی عزت و ناموس تے ختم نبوت تے پہرا دے. سلطان نور الدین زنگی نے دوہیں گستاخیں کو پکڑوایا تے مدینے دے اندر ایک گستاخ دی جنگ سٹی جنگ دے نال ادو جانور کھڑا کے رسا تے بدھے سی تے کھبی جنگ دے نال رسا بدھ کے ادو اٹھ کے کھڑا سی اون دے نال رسا بدھے سی. ایک اٹھ کو ادے ٹور چھڑے سی تے بے کو ادے ٹورے سی کتھی آو سی سارے بولو تے سی. دعا کرو ایو جے حکمران رب سکو ولا دے وے. سارا بیا کوئی مقصد نہیں اسا ایو جے حکمران بولے دے ودے جڑے اللہ دے قرآن دے بارے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس دے بارے خیرت مند ہوویں. کافران دے کو گردنا جھکاون والے نہ ہوویں بلکہ حضرت سلطان صلاح الدین ایوبی دی طرح کافران دے سامنے سینہ تان کے کھڑے ہوں. تساں وی او جے حکمران چاہندے وے سارے چاہندے وے کیڑا کیڑا چاہندے اے جے سلطان نور الدین زنگی جائیں گستاخے کو چیرن والے حکمران چاہندے وے سارے چاہندے وے. آؤ تحریک لبیک نال چلو لبیک ال ایو جے حکمران بنے دے ودے سارا ایو مقصد ہے ایو جے غیرت مند حکمران ہوویں. اساں کہیں مولوی یا پیر یا کہیں بندے واسطے جسے ودے ساری تحریک کے اندر بنجے دے نعرے ہیں نہیں کہنا نعرہ ہمیشہ سونے حبیب دا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیا لبیک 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 یا رسول اللہ. پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا آیا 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 کہیں بندے نہ نعرہ لگے نہیں سارے نعرے سونے حبیب دے دین دے ہم کہ جنہ کوئی نعرے تکلیف دے نا اپنی قسمت تے رویا کر. جنہ کو نبی دا نعرہ خوش کرے رب کعبہ دی قسم چاہے زمانے دا بدکار تے گناہگار ہی کیوں نہیں نبی دا نام سن کے اگر خوش تھیندے تا سونے حبیب فرمایا گناہگاریں کو قیامت دن وار میں جنت گن میں سا غدار ایک پاسے کھڑے ہو سکتے اسا گناہگار ہیں پر غدار نہ بنا. ساتھو پتے کہ جس ویلے سارے اتے منہ تے مٹی پا کے قبر دے وے سما کے سارے رشتہ دار عزیز و اقارب سارے یار چھوڑ کے والا سے نہ قبر وچ امن دلالا. ساتھو پتے سارے یار سارے محبت والے اے محبت دا دعویٰ کرنے والے سارے قبر وچ سما کے منہ تے مٹی پا کے والا سے تے سچی یاری امن دلال دی یاری سچی وفا حضور دی وفا ہے. او محمد بوٹا نے سانی کے جڑے کہندے سی مران گے نال تیرے اجونا بھی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سی دید نو دینے راتی اجونا بھی باریاں ماریاں نے جدوں باغ وچ خزانے بال کھلے پنچھی اڑ گئے ماری اڈانیاں نے محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی وال دیاں سچیاں یاریاں نے. وما علینا الا البلاغ. اذان پڑھو جی نماز.